بلکہ انہوں کو پوچھیا تواڈے چ خلیفہ کون ہے؟ انہوں دسیا ہوں تھوڑی دیر تے اپنی واری تے کام کر رہے سن، ہوں واپس چلے گئے، اپنی واری پوری کیتی، کام کیتا، اس بعد چلے گئے۔ اس آکے ہون اپنے محلے چوسی، انہوں اس پوچھیا اس دا محل کتھے کیڑی جات ملے گا؟ مسلمان ہسے مسکرا کے کہن لگے کہ ساڑھے خلیفہ دے محل نہیں ہوندے۔ اس پوچھیا کتھے ملے گا، کیڑی جگہ تے ملے گا؟ انہوں دسیا اس سامنے جڑا درخت کھڑا ہے اس دے تھلے جڑا بندہ آرام کر رہا ہے وہی امیر المؤمنین، وہی امیر المؤمنین حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ۔ وہ گیا دیکھ کے نہ حیران ہویا نا، پیغام بھول گیا۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ اٹھے نا، اس آکے حضور پیغام بعد جیسا ہون، اے گل غور نال سنو، حضور پیغام بعد جیسا پہلو اے دسو ساڑھے بادشاہ 500 سیکیورٹی گارڈ ننگیاں تلوارہ لے کے انہاں دی حفاظت واسطے کھڑے نے، بیڑا تے سون والے، پلنگا تے سون والے، جدو آپ کا نام انہاں دے سامنے لیا جائے انہاں دے جسم دے کپ کپی تاری ہو جاندی ہے، انہاں دے جسم کام اٹھ دے نے۔ حضور اے دسو اے روب اے دبدبہ کتھا ملیا ہے؟ آپ نے نہیں فرمایا میں جرت والا جوانا، میرا اپنا روب بڑا ہے، بلکہ فرمایا کہ جس دن تو محمد مصطفیٰ دی غلامی دا پٹا عمر نے کل وچ پایا ہے، او دن آیا، اس دن تو لے کے آج تک عمر دی زبان چو کوئی ایسا لفظ نہیں نکلا جڑا قرآن اور قول مصطفیٰ تو ہٹے ہوئے۔ جڑا قرآن اور فرمان مصطفیٰ تو ہٹ کے ہویا عمر نے ہر گل فرمان مصطفیٰ دے مطابق کی تھی۔ لوگوں اپنے انسان تو انسان بے جان چیز بھی میرے آقا علیہ السلام دی اتباع اور فرما برداری بے جان چیز۔ بچپن ایک مائی حلیمہ دے گھر پنگوڑے دے اندر آپ تشریف دی جس میں اسی جھولا آتے ہیں اپنی زبان بچیاں دے جھولے آپ بچپنا ہے، اس میں مارا تھوڑا پرہ کرو بچپن دے اندر بچپنا ہے جھولے دے اندر تشریف فرمان حضرت مائی حلیمہ رضی اللہ تعالیٰ آپ فرمانیاں نہیں کہ میں بیٹھیاں میری آسمان وال نظر ہے، آسمان وال نگاہ ہے، اور میں دیکھ رہی ہوں کہ چاند کدی ادھے جاندہ ہے کدی ادھے جا رہا ہے، چاند کدی ادھے کدی ادھے۔ میں ڈر گئی کہ کدی انج ہوگی قیامت آ گئی ہوگی۔ تو پھر میں غلامہ تو اس وقت لوگ بڑے ڈردے سن، میں اپنا کپڑا لے کے نا میں اپنے بیٹے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ دوتے سٹنے لگی کہ یہ نہ ڈر جاون۔ میں کیا دیکھیا کہ جدے میرے سرکار انگل کر دینے چاند ہو دے جھک جا، جدے سرکار انگل کر دینے چاند ادھے جھک جاندہ ہے، اگر سچے پاسے انگل کر دینے چاند ادھے پیروی کردہ ہے، کھپے پاسے انگل کر دینے چاند ادھے پیروی کردہ ہے۔ لوگوں یہ بے جان چیزاں یہ بھی میرے آقا علیہ السلام دی پیروی فرما برداری کر دے سن، جانور پیروی کر دے سن، صحابہ اکرام تو بدرجہ اولا آپ دی فرما برداری کر دے سن۔ 24 گھنٹے حضور دی بارگاہ چبان والے ایک دفعہ میرے آقا علیہ السلام نے جنگ دا اعلان فرمایا، جنگ دا اعلان ہویا نا تو میرے آقا علیہ السلام نے جمیں اعلان کیتا، میرے آقا دے بڑے پیارے صحابی خسیل الملائکہ جس میں کہنے حضرت حنزلہ رضی اللہ تعالیٰ شادی دی پہلی رات
شادی دی اچھی بولو پہلی رات ادو اعلان جنگ ہو گیا آپ اپنی زوجہ محترمہ دے نال سو رہے جی میں اعلان سنیا غسل کرنا بھول گئے حضور دا فرمان یاد آ گیا اعلان جنگ ہویا غسل کرنا بھول گئے دوڑے جویں دوڑے آپ دی زوجہ نے آپ نے بیوی نے پچھو پکڑ لیا پکڑ کے کہنی نہیں ہے میرے سر دے تاج میں اپنے بہن بھائی ماں باپ دوست احباب رشتہ دار سہیلیاں سب کچھ چھوڑ کے تیری خاطر آیا تو میں نے چھوڑ کے جا رہا تو میں نے چھوڑ کے جا رہا ہے صحابی رسول سے وہ کہندے نے تیرے جیاں ایک نئی ہزار ہو را جاون میں حضور دی ناموس تے قربان کر حضور دے ایک اعلان تے قربان کر دے ماں اور لوگوں تم بھی حالت جنگ وچ گئے نا جنگ وچ گئے شہید ہوئے لاشاں جمع ہویاں حضرت حنزلہ دی لاش نہیں مل رہی حضرت حنزلہ دی لاش تلاش کر کے نہیں مل رہی لوگ پوچھتے نے حضور دی بارگاہ چاہے حضور ساریاں لاشاں جمع ہو گئی حضرت حنزلہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دی لاش نہیں مل رہی میرے آقا نے آسمان وال ویکھتے فرمایا تھوڑا صبر کر جاؤ میرے حنزلہ نو ملائکہ غسل دے رہے نے آسمانہ تے غسل دے رہے نے وہ غسل کرا کے تھوڑی دیر تک میرے حنزلہ نو لے آؤ لوگوں اے اتباع رسول اے اللہ رسول رسول دی حکم دی اتباع پھر آپ دا لقب پائے گیا غسیل الملائکہ او صحابی جنہوں نے ملائکہ نے غسل دیتا تو سامینی زیبکار سب کچھ اتباع رسول اتباع خدا دے اندر اور جس دل دے اندر حضور دی محبت نہیں وہ پھر صحابت کرام دی ہمیں گستاخیاں کر دینے اہل بیت دی ہمیں گستاخیاں کر دینے جس دل دے اندر اللہ رسول دی محبت آ گئی تو پھر انہاں دے نال جنہاں دی نسبت ہو جائے اس نالوں پیار کر دے محبت کر دینے انہاں تے نام نہیں رکھ دے مولانا تاج رسول آپ واقعہ بیان کر رہے ہیں دستے ہیں کہ میں اپنے دوست چودھری دے گھر گیا چودھری سے اس دے گھر گیا میں گل تو آپ کو اس واسطے سنا رہا ہوں سمجھونا لے سمجھ گیا کس جاتے کر رہے ہیں مولانا تاج رسول اللہ فرماندے نے میں چودھری دے گھر گیا نا تے کتا زنجیر نال بندہ ہویا اس جمپ مارا نا زنجیر توڑایا تو سدھا میرے اتے چھوٹ گیا اتنے تک وہ جڑے میرے دوست ہیں چودھری صاحب وہ بھی باہر نکل آئے باہر آئے نا تو میں نے انہاں کہ مولانا صاحب میرے بازوਆਂ ਦੇ ਵਿੱਚ ਆ ਜਾ ਮੇਰੇ ਸੀਨੇ ਨਾਲ ਲੱਗ ਜਾ ਮੇਰੇ ਬਾਜ਼ੂਆਂ 'ਚ ਆ ਜਾ ਮੈਂ ਜਿਵੇਂ ਉਹਨਾਂ ਦੇ ਬਾਜ਼ੂਆਂ 'ਚ ਆਇਆ ਉਹ ਕੁੱਤਾ ਜਿਹੜਾ ਮੈਨੂੰ ਕੱਟਣ ਵਾਸਤੇ ਦੌੜ ਕੇ ਆ ਰਿਹਾ ਸੀ ਉਹ ਮੇਰੇ ਕਰੀਬ ਆਇਆ ਨਾ ਤੇ ਆ ਕੇ ਪੁੱਛਲ ਹਲਾਉਣ ਲੱਗ ਗਿਆ ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ ਤੋਂ اس کتے جتنی عقل رکھ لو اتنی عقل رکھ لو کہ جڑے مالک دے بازویں دے سوئے ہوئے ہونا انہوں تے نہیں بوکے جڑے مالک دے بازویں دے اندر انہوں تے کدی نہیں بوکے کیونکہ مالک نے اپنے سینے نال لگایا ہے اور سینے نال کیوں لایا ہے انہیں اس تے عمل کیتا ہے یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول اس تے انہیں عمل کیتا ہے تابعداری کیتی ہے فرما برداری کیتی ہے یہ اگر اس کو لڑی بناؤ نا جنہ اس تے عمل نہیں کیتا کوئی ابو جہل بنیا کوئی ابو لہب بنیا کوئی عتبہ بنیا شیبہ بنیا ولید بنیا اور جنہ عمل کیتا نہ ابو بکر سے صداقت کا تاجدار بڑھ گئے نہ عمر
عمر سی عدالت کا بادشاہ بن کے نکلا اور نہ عثمان سی ذوالنورین بن کے نکلا دو نوراں والا نہ علی سی نہ حیدر سی شجاعت سپہ سالار بن کے نکلا نہ بلال ہے مؤذن دا سردار اور جڑے اس کی عمل کر دے نا انہاں دی زبان نو بھی اللہ تعالیٰ مٹھاس عطا کر دیتا انہاں دی زبان اچ مٹھاس پیدا ہو جاتا لوگوں اتباع رسول دے اندر سب کچھ ہے اور باقی سب کچھ بنا ہے اگر میرے آقا نال پیار کرو گے اپنے نبی نال محبت کرو گے تسی کدی بھی کسی دیر انگلی نہیں اٹھاؤ انگلی نہ اٹھا سکتے کیوں کہ اس کی نسبت تیرے یار مصطفیٰ دے نال نسبت والے بن جاؤ جب نسبت والے بن جاؤ گے تو پھر تواڈے دل اندر ایسی حب پیدا ہوئے گی کہ محمد مصطفیٰ کی بارگاہ کو جاؤ میرے رب کی بارگاہ تو عزت دے مالے پہ عزت بن جائے گی اس دنیا اندر قبر اندر آخرت اندر عزت بن جائے گی ویسے تو ابو جہل بھی ابو جہل چاند دے گا انہاں کنکراں دے نال نوازنا ابو جہل عقل رکھن والا سمجھن والا سارے مکہ دے قریش مکہ دے بندے سارے جمع ہو گئے حضور دی بارگاہ جائے آگے عرض کر دے نہیں حضور اس چاند دو ٹکڑے کر دے وہ اسی تھوڑا کلمہ پڑھ آپ نے فرمایا اینی گالے کلمہ پڑھو حضور آپ اس چاند دو ٹکڑے کرو اسی کلمہ پڑھ لوں گے ہنو دے چاندی ایدے ابو جہل ایدے جہلہ دا باب اتھے چاند کھلوتا موازنہ کرو میرے آقا علیہ السلام نے ید اللہ والے گورے گورے ہاتھ اٹھائے ہاتھ اٹھائے انجمے ہاتھ اٹھائے نا تو رب دی بارگاہ چرس کی تھی مولا میں تو تیرا راستہ وکھاؤں آیا ہے کدی آدھے نے چند دو ٹکڑے کر کدی آدھے نے خجیاں اگا دے کدی آدھے نے سورج واپس بلا کدی کلمہ پتھرانو کلمہ پڑا تو رب نے فرمایا سونیا تو اشارہ کر تو اشارہ کر برادران گرامی قدر میرے آقا علیہ السلام نے اشارہ فرمایا میرے کملی والے نے جو اشارہ فرمایا اللہ رب العزت نے فرمایا اے شام سے سورج نو خطاب فرمایا اے سورج میرا قانون ہے میرے قانون دے مطابق تو تلوانا ہے میرے قانون دے مطابق غروب ہونا ہے چند فرمایا میرے قانون دے مطابق تو تلوانا ہے غروب ہونا ہے آج سارے قانون توڑ دے آج ساری گلہ چھوڑ دے جننے عرض کے تو مولا کیا اسے واسطے چھوڑ دے کیوں کہ میرے یار کا اشارہ ہو رہا ہے میرا یار اشارہ اور جتے جدے کرے ٹکڑے ہو کے بے جانے لگا حضرت ابن مسعود رضی اللہ تعالیٰ نے اور فرمانے نے قسم میں سے ذات دے جس پہ ایک قبضہ قدرے پہ بچے میری جان دو ٹکڑے ایک ٹکڑا ایک پہاڑ کی طرف چلا گیا دوسرا ٹکڑا دوسرے پہاڑ کی طرف چلا گیا لوگوں میرے آقا نے فرمایا اشہد او لوگوں گواہ جاؤ او چند ہو کے میرے آقا کی پیروی کر رہا ہے اے ابو جہل انسانوں کے پیروی نہیں کر رہا او چند ہو کے پیروی کر رہا ہے اسے واسطے کشتہ عشق مصطفیٰ اشاہ امام احمد رضا خان بریلوی رحمت اللہ علیہ تعالیٰ آپ کل بھی ناریا آپ کل بھی ناریا آپ نے جو دیکھا نا آپ نے بھی قلم اٹھا برادران گرامی قدر میرے آقا علیہ السلام دی بارگاہ چرس کر دینے تیری مرضی پایا سورج پھرا الٹے
दम तेरी उंगल उठ गए महका गले जा चरे तेरी उंगल उठ महका गले जाचेगा तेरी उंगल उठ महका गले जाचेगा। नारे तकबीर, नारे रिसालत, नारे तहकीम, नारे हैदरी, नारे गौसिया, ताजदारे खत्मे नबूवत, सैयदी मुर्शदी, आस्ताना याकूब चांदना शरीफ, चांदना शरीफ, चांदना शरीफ, चांदना शरीफ। तो सामने सी वकार अबू जहल फिर भी आदत तेरा जादू चल आसमान ते आंख वाला तेरे जो बन का तमाशा देखे दीदा कुर को क्या नजर आई क्या देखे अंधे नु केड़ा पता अबू जहल अंधा सी लेकिन चंद रब ने अखियां ता कीतियां कि मेरा महबूब इशारा कर रही है जे भी होवे दो टुकड़े होना है दो टुकड़े होना एक दफा मदीना मुनव्वरा दे अंदर 61 साली दा दौर कहत पै गया मेरे आका मिंबर ते खुतबा दे रहे हैं ऐ मेरे वाल तवज्जो करो ना ए दे ऐ मेरे वाल तवज्जो कर गप्पां तो छोड़ो मेरे वाल तवज्जो करो 61 साली दा दौर है मेरे आका मिंबर ते खड़े ने खुतबा दे रहे हैं एक सहाबी अर्ज करता या रसूल अल्लाह माल हलाक हो रही है माल तबाह हो चुका है बर्बाद हो चुका है या रसूल अल्लाह बच्चे भूखे नहीं दुआ करो रब बारिश अता फरमाए। हजरत अनस बिन मालिक रजी अल्लाह तआला अन्हु फरमाते ने मेरे आका ने इंज हाथ बुलंद फरमाया अज इंज कीता ना असीं वेख्या पहाड़ों तो बदल निकलना शुरू हो गए फिर मेरे आका अलैहिस्सलाम ने इंज हाथ थल्ले कीते ना बारिश शुरू हो गई आपने फरमाया कि मैं वेख्या कि हजूर मिंबर तो जे थल्ले नहीं उतरे आप की दाढ़ी मुबारक बारिश के कतरे आप की दाढ़ी मुबारक के जो टपे कराए हुण होया क्या बदलन हुक्म हो गया नबी ने दुआ मांगी रब ने फरमाया उतने तक पीछे नहीं हटना जितने तक मेरा यार ना आके उतने तक पीछे नहीं हटना जितने तक मेरा महबूब ना आके जुम्मे नु भी बारिश हफ्ते नु भी बारिश इतवार नु भी बारिश हत्ता कि पूरा हफ्ता बारिश बिरादरान गिरामी कदर पूरा हफ्ता बारिश लगी रही मेरे आका अलैहिस्सलाम ने अपने यदुल्लाह वाले गोरे गोरे हाथ उठाए जिसमें शेर ने इस तरह बयान किया अच्छा पते ने झुक कर गले से लगाया बड़ी नाज से जब दुआए मोहम्मद इजाबत ने झुक कर गले से लगाया बड़ी नाज से जब दुआए मोहम्मद इजाबत का सेहरा इनायत का जोड़ा दुल्हन बन के निकले पूरा हफ्ता बारिश लगी फिर जुम्मा आया एक साहब उठे आके अर्ज करते ने हजूर मेहरबानी फरमाओ दुआ करो ये बदल हट जावन हुण तो साडे मकान भी गिरन लग गए मेरे आका ने ये नहीं फरमाया तू मस्जिद विच बैठा है तू ही दुआ मांग मैं तेरे आ रहा दुआ मंगदा ना मेरे आका ने इशारा फरमाया जेड़े जेड़े पासे इशारा करते सन उसे पासे बदल चाक होया जाता
حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرمانے نے جمعہ پڑھ کے واپس آئے آسمان صاف ہو چکا سی آسمان صاف ہو چکا سی لوگوں میرے آقا دی تباہ فرما برداری تو بدل نہیں کر دے کئی لوگاں میں آیا تو انہاں دسیا کہ بھئی حضور اس طرح صحابہ کرام نے بارے کی گل ہوئی ہو سی میں نے کیتی ہو سی یہ تواڈی اپنی غلطی ہوں آج ساڑھی غلطی کی سام تک اسے ممبر تے بٹھا کے آدھے انہوں کو کٹو ہوں گالی میری یہ روٹین نہیں میری یہ روٹین نہیں سام تک اس کے آدھے انہوں کٹو گالیاں میں دعوے نہ لادا جتنے بندے آخر تک بیٹھے نہیں ہر بندے نہ کسی آستانے نے نال نسبت ہے نا نسبت ہر بندے دی کسی آستانے نال نسبت ہے میں تواڈے تو حیران ہاں اپنے آستانے نے چھوڑ کے دوجے کو غیر کو کیویں من کے تبدیل کریں گے غیر کو کیویں من کے تبیز لیں گے ہو میں حیران ہوں تواڈا اندر نہیں جاگ رہا کہ میں اس کو جا کے تویز لے رہا ہوں جس دے نال بہ کے کھاونا بھی حرام ہے بے شک اس کو جا کے تویز لے رہا اور اپنے آستانے میں دوپا سے پشت رکھ دینا حیرانگی دی گل ہے اور پھر جنہ آستانہ نال تواڈے تعلق انہوں سارے پیرے کامل سارے پیرے کامل اور تواڈا تعلق انہوں آستانہ نہ لے میں باقی اس آستانہ دی ہسٹری اتنی نہیں جاندا جنہ دی میں جاندا جنہ نال تواڈا تعلق ہے وہ بڑے کامل لوگ لیکن ساڑھے اندر گندے ہو چکے ہیں میں ہی کل اپنے پیر و مرشد دی سنا قبل عالم قطب الاقطاب سید محمد فخر زمان شاہ صاحب رحمت اللہ اور یہ واقعہ جڑی کتاب لکھی ہے نا انوار نوری ہے اس دے اندر بھی درج ہے کئی لوگ ہم پڑھا بھی ہو وٹوہ دا چاک اتھے فیصلہ باد اللہ جتھے بھی ہے وٹوہ دا چاک میں کدی نہیں گیا ہوتا آپ گئے تشریف فرما فجر دی نماز دا ٹائم ہویا نا آپ نے فجر دی جماعت کریں اتھے جڑے پرانے بزرگ ہیں نا جنہ دی 80-90 سال یا 100 سال عمر ہے وہ سید فخر زمان نو جان دینے وہ کیڑی ہستی وہ جان دینے انہوں ویکھیا ہے کہ جنا سی انہوں ویکھیا ہے جنا آئی آپ گئے نا فجر دی اکثر آپ سورہ مریم دی تلاوت کر دے سے اور اس طرح ایک توقع نتیجہ کاٹ دی دینا اس دی وجہ کیا ہے اے سارے واقعی دے لبے لباب کہوے کہ انہاں ساری زندگی سنت مصطفیٰ آج گزاری ساری زندگی اللہ اور اس دے رسول دی فرما برداری کہتی ہے تو تاں تا رب آدھا ہے نا جدو ایو جے بندہ میری بارگاہ چاہے نا تو میں اس دے ہاتھ پڑھ جانا تو میرے حضور نے فجر دی نماز شروع کرائی نا آپ نے سورہ مریم دی تلاوت شروع کی تھی کاف ہا یا عین صاد اے انہوں نکاح نو چھوڑ میری گال سن آپ نے جدو یہ تلاوت سنی نا شروع کی تھی اچانک اسے دوران جس محراب دی کھڑے سن مسجد تا محراب پھٹ گیا محراب پھٹیا اور کیا دیکھتے نہیں زمین تو لے لے آسمان تک نور ہی نور نور ہی نور ہے اور اس نور میں جو آواز آئی اے میرے بندے تو میرا کلام پڑھ میں سن تو میرا کلام پڑھ میں سننا ہوں آپ نے عرض کی تھی مولا میں کون ہوں نا تیرا کلام تیرے سامنے پڑھا تو اتھو آواز آئی تو پڑھتا جا میں کیوں آئیاں کس واسطے آئیاں انہاں ساری زندگی رب کر کے اللہ اور اس دے رسول نے استباع کی فرما برداری کی اور توانو اس پاسے لینے نے تسی لگ توانو اس پاسے لینے نے لگ دے نہیں پھر ایو جے بندے دے ہاتھ چڑھ جاندے جڑا اگو توانو پائے جاندے
خدا را اپنے عقیدے اپنی نسبت نو مضبوط کرو اس نو مضبوط کرو اگر دوسرا غیر ہوگا نا تساں کیا ہے تواڈے سنی دا جنازہ ہوگا وہ نہ پڑھ سو تسی گئے کھلے ہو جدو گھوڑا لنگنا تو سارا تو پہلے چٹیاں ڈاڑیاں والی ہاتھ بان کے کھلے ہو سو سنی کدی انہاں دسو تواڈے پیر نو آ کے چمیا تسی بڑے عقیدت مند ہو حسین حسین ایسی بھی نہ کر دے سنیاں دے سٹیجاں چ آواز نہیں آندی ہر سٹیج جو سنی دے سٹیج جو تانوں محبت دا درس ملے گا کہ نہیں کوئی سنیاں دے سٹیج جو تانوں یہ نہ آکسی کہ تسی فلانے صحابی دے خلاف بولو فلانے دے بولو حضور دی آل دے خلاف بولو نہ جیڑا ہی بول سی وہی آکسی تسی سارا نال پیار کرو کیوں کہ ساڈے مصطفیٰ دے غلام کملی والے دے یار نے کملی والے دے غلام نے انہاں نال پیار کرو خدا را اپنے عقیدہ کو سنوارو کتھے چلے گئے ہو دنیا دے پیچھے کھاؤں پیون دے پیچھے کتھے اپنے عقیدے نو پس پوچھتے سٹ دیتا غزوہ احد دے وچ حضرت حنظلہ آئے سن صرف حضور دی محبت پیچھے اس نے بیوی نو چھوڑے ایک اور سن اسے غزوہ احد ہے اسے جنگ دے دوران جس سے میرے آقا نے اعلان کیتا نا ایک ماں آئی ماں بیوہ سی اس دے ہاتھ میں 3 ماہ دا یا 1 ماہ دا کچھ دنوں دا بچہ کپڑے دے وچ لپیٹا ہویا میرے آقا دی بارگاہ چاہی حضور اے میری نشانی لے لو اے جنگ وچ کم آئے بچے اچھے ماں چھوٹا جے بچہ حضور جنگ وچ کم آئے گی صحابہ کرام نے عرض کیتی حضور اے کسی کرے سی نہ تلوار چاہ سکتا ہے نہ ہی زرہ چاہ بد سکتا ہے نہ یہ نیزہ اٹھا سکتا ہے ماں اٹھ کے بولی ماں کہن دیئے میں نے پتا ہے نہ تلوار اٹھا سکتا ہے نہ نیزہ تیر اٹھا سکتا ہے ہاں اتنا کر سکے گا یا رسول اللہ جیڑا تیر آپ پل آئے گا اس نو ڈال بڑھا کے اکے کر دینا میرا بیٹا تیر کھائے گا کل قیامت والے دن جدو شہیدہ کی ماما نو بلایا جائے گا میں نہیں بلایا جائے گا شہیدہ سے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیت آخری گل مقدی مقامہ اسلائی گفتگو دے چل گئے مقامہ 5 منٹاں دے اندر دنیا دے اندر قانون رول حقیقی محبت جیڑی ہے نا ماں باپ بھی اپنی اولاد میں یہ ماں باپ بیٹھے نے اولاد والے بیٹھے ہو تو ان سارا نہ پتہ ہے حقیقی محبت کہنی ہونی ہے اچھی بولو اچھی کہنی ماں باپ بھی اپنی اولاد ماں باپ اپنے اولاد میں بڑا پیار کر دے یہ حقیقی محبت باقی جڑیاں دوستیاں محبتاں وہ انجین وہ وقتی طور ماں باپ دی اور بین براواں دی آپس سے جڑی محبت ہوندی ہے نا وہ حقیقی دنیاوی رول دے لیکن وہ بھی کتنے تک کس جگہ تک محدود ہے وہ بھی محدود ہے کہ جوان بیٹا ہے سونا کڑیل جوان ہے گھر اندر داخل ہوندہ ہے ماں ویکھ دیئے ماما بڑے پیارے نہ رکھے ہونے کوئی آدھے میرے چند مائی پتر آگا میرا فلانا پتر آگا محبت کا اظہار ہو رہا ہے بیڑا بڑے پیارے نہ رکھے ہونے میرا فلانا ویر آگیا محبت کا اظہار ہے جڑے دن اس ویر دے جسم میں جو روح نکل جائے روح نکل جائے حرکت کرنا چھوڑ جائے اوہی ماں اوہی پیو اوہی بین اوہی برا وہ ویر ہے اوہ بھائی ہے پتہ ہی کیا دینے جلدی کرو اس دی قبر پہ بڑھو جلدی کرو اس نو قبر ہی چلے جاؤ اور غور نل سنے ہیں 2 پوائنٹ میں مختصر یہ وقت ہے اندر دے کے جا رہے ہوں
ہن اللہ اور اس کے محبوب دی اتباع دا کیا فائدہ ہے، انہاں دی محبت دا کیا فائدہ ہے، اور دنیاوی محبت دا کیا فائدہ ہے۔ ہن بچہ ہو گیا فوت، کوئی گھر رکھن نو تیار نہیں، گھر رکھن نو کوئی تیار نہیں۔ ہن اس بچے نو ماں باپ بھی کہہ رہے ہیں اس نو جلدی قبر وچ لے جاؤ، بہن بھائی بھی کہہ رہے ہیں محبت دا رنگ تا انج ہونا چاہیے دا شیشے وچ پیک کر کے گھر رکھ لیندے، چلو بولدا نہیں دیدار تک رہندا راسی، بولدا نہیں دیدار تک رہندا راسی، لیکن نہیں، جتنا ہو سکے جلدی اس کو قبر وچ لے جاؤ۔ ہن سنیا اس نو غسل دیواں گے، غسل دے اچھی بولو یار، تسی چپ کر جاندے ہو، میں سمجھ نہیں آ رہی۔ اس نو غسل دینا ہے نا، کہ غسل تو بغیر دفنا دے، غسل دینا ہے۔ غسل دے وقت سارے رشتہ دار، سارے بھائی بہن برا، سارے اپنی اپنی محبت کا اظہار کر رہے ہوں گے، رو رہے ہوں گے، کئی تو ماتم کر رہے ہوں گے، رو رہے ہوں گے، ویک تو ساڑھے تو جدا ہو گیا یار، سانو چھوڑ کے جا رہی ہے، سانو چھوڑ کے جا رہے ہیں، اسی تیرے نال پیار کر دیں۔ غسل دیتا جائے گا، سارے رشتہ دار، عزیز و قارب، بہن بھائی، ماں پیو موجود ہو سن، لیکن کملی والا نہ ہو سی، کملی والا بچی بولو یار، اے پوائنٹ نہیں سکے تے تے نہ لونو کوئی تسے بھی کون ساڑھو، اچھی بولو کملی والا نہ ہو سی۔ چار پائنوں کندہ دیتا جائے گا، ہر بندہ کوئی ادو آسی، کوئی ادو، کوئی دکھاون واسطے بھی دیکھا اللہ رکھا میں نے دیکھ دا پیا، میں میت دینا پیا مونڈا دکھاون واسطے، رسم بن گئی، وہ ہمدردی و پیار اور خلوص نہیں ہوگی، رسم بن گئی، ہر بندہ اپنی محبت اظہار کر رہے ہیں۔ میت لے گیا جنازے گاہ تک، کندہ لین غسل دین تو لے کے جنازے گاہ تک، سارے رو رہے ہیں، محبت اظہار کر رہے ہیں، لیکن کملی والا نہیں۔ ہن آ گئی آخری منزل، آکھنے سنگی یوں چنگا ہے جیڑا مشکل وقت اچ کم آ سنگت وہ چنگی ہے جیڑی مشکل وقت اچ کم آ جائے۔ ہن اگو آ گیا مشکل وقت، سارے محبت اظہار کر رہے ہیں، کوئی ایک مک پہ سٹدا ہے، کوئی دو مک مٹی دی سٹدا پہ، کوئی تین سٹدا پہ، کوئی بیلچے بھر کے اتے ہاتھ چھانڈا کے آئے، آج تو بات تیری ساڈی ختم۔ مڑا دے مٹی دی سٹ کے سارے رشتہ دار، دوست احباب، بہن بھائی، ماں پیو، تنے تنہا اس مڑا دی مٹی دے تھلے تینو چھوڑ کے جدو گھر واپس آنے نے کملی والا تشریف لے۔ باقی سیاستہ کی کتابیں تین سوال، من ربکا ما دینکا ما کنت تقول فی حق حاضر رجل محمد صلی اللہ علیہ وسلم، لیکن بخاری دے وچ ہکا سوال بخاری جڑے ملک دی اٹھا کے ویکھو نا، بخاری شریف وچ ہکا سوال، بخاری شریف والے لکھیا پوچھا جائے گا، اے جڑی ہستی کھلی ہے، ما کنت تقول، ماضی استمراری دسی گا، ما کنت تقول، دس اس ہستی دے بارے کی آدھا ہے، اس ہستی دے بارے کی آدھا ہے، تے ہویا سنی تے نمازی بھی ہویا، سنی نمازی درود پڑھن والا، تو میاں محمد بخش رحمت اللہ علیہ تعالیٰ برادران گرامی قدر آپ فرمانے نے لوکاں میں
जद मोंडे कमले मैं सुनिया उथे सुने जद मोंडे कमली बल्कि मदद मंगा कि नूर आँखों में नूर आँखों में तो चेहरों में उजाले होंगे नूर आँखों में तो चेहरों में उजाले होंगे मुस्तफा वालों के अंदाज में लाले मुस्तफा वालों के मेरे नाल मिल के पढ़ हाजिर सारे मेरे सारे दोस्तों ने हाजिरी लगाई मैं भी लवा ली हुण तुहाडी बारी नूरी आँखों में तो चेहरों में उजाले होंगे बल बलो नूरी आँखों तो चेहरों में उजाले होंगे अरे मुस्तफा वालों के अंदाज में लाले सामने ज़िंदगार कब्र का मकाम आओ हशर के मैदान अल्लाह रब्बुल इज्जत ने बड़ा हौलनाक मंजर बयान किया फरमाया इज़ा समाअ फतरत व इज़ल कवाकिब इंतसरत मेरे अल्लाह ने फरमाया आसमान फट जाएगा सितारे टट टट के ज़मीन पे गिरेंगे लोगों अल्लाह ताला ने फरमाया समंदर उबल पाएंगे मुर्दे कब्रां च बाहर आ जाएंगे अज असी लोग थोड़ा जिहा ज़लज़ला आए अपने मकान छोड़ के सेना वल चले जाते हैं साडे दिल च तक तक दी आवाज आती है अल्लाह दा इतना खौफ आ जाता है अल्लाह ताला ने फरमाया इज़ा ज़ुलज़िलत अर्द ज़िलज़ाला उस दिन जदों ज़मीन ने झोल मारेगी इंसान वेखेगा है क्या हो गया है लेकिन इंसान को दसिया जाएगा अज ज़लज़ला नहीं अज हशर पापा हो गया है अज क़यामत कायम हो गई है लोगों ओ इंसान जरा अज हर वक्त नमाज के अंदर ऐलान करता है मालिक हर नमाज अंदर मौला उस दिन दा मालिक तू है उस दिन दा मालिक आदे हो ना मालिक यौमिद्दीन जेड़े नहीं आते हो ना बोलो जेड़े आते हो बोलो सारे पढ़ते हो ना सारे पढ़ते जितने हो गए ये ਤੁਹਾਡੀਆਂ ਜਿਹੜੀਆਂ ਮਹਿਫਲਾਂ 2:30 ਵਜੇ ਤੱਕ ਲੱਗੀ ਹੋਈਆਂ ਨਾ ਸੁਬਹ ਦੀ ਨਮਾਜ਼ ਤੇ ਮੌਲਵੀ ਸ਼ੋਦੇ ਲੁਕੇ ਹੋਣੇ ਲੁਕੇ ਖਲੇ ਹੋਣੇ ਕਿਉਂ ਹੁਣ ਮਹਿਫਲ ਬਾਨੀ ਕੋਲ ਮੈਂ ਪੁੱਛਾਂ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹੀ ਹੈ ਨਾ ਪੜ੍ਹੀ ਹੋ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨੀ ਚਾਹੀਦੀ लेकिन आज नमाज के अंदर मैं एक नुक्ता दस के जा मालिक यौमिद्दीन मौला उस दिन का मालिक तू है ऐसा होलनाक दिन हदीस शरीफ जाता है कि एक माँ अपनी 6 माह की बच्ची उठा के ना अल्लाह ताला के सामने फेंक दे सी मौला इसनू ले जा मेरी जान बचा इसनू ले जा वो ऐसा होलनाक दिन बाप बेटे तो दूर हो जाएगा बेटा बाप तो माँ बेटी तो बेटी माँ तो माँ बेटे तो बेटा माँ तो दूर हो जाएगा और अल्लाह के बड़े प्यारे प्यारे पैगंबर हजरत आदम अलैहिस्सलाम तो लेके ईसा अलैहिस्सलाम तक एक का सवाल अल्लाहुम्मा ला असअलुका इल्ला नफ्सी मौला कोई सवाल नहीं कर दे साड़ी जान बचा जाए उम्मत जाने तू जान अपनी उम्मत नू भी छोड़ दे
اپنی امت میں بھی اچھی بولو چھوڑ دے سن امت جانے مولا تو جان سانو بچا عیسیٰ علیہ السلام ابراہیم علیہ السلام بڑے پیارے پیارے پیغمبر ہکو سوال لے کے کھڑے ہو بن گئے ہن غور دے نال سنوائی ہر جان نو ہر نفس نو اپنی جان دے لالے پے ہون گے نفسا نفسی دا عالم ہوے گا اچانک کالی گھٹا اٹھے گی اور کر کالا کمبل کملی والا آ جائے گا حشر کا سارا نقشہ بدل میرا سونا حسینہ امتی ویکسن تو امت کے چہرے تے مسکراہٹ آ جائے مسکراہٹ اس دے چہرے تے آسی جڑے تھے دنیا چ رہ کے تباہ کی پیروی کی تھی فرما برداری کی تھی محبت کی تھی مسکراہٹ آئے گی ہن میرا نبی آئے گا سجدہ ریز ہو جائے گا ہن ہر نبی اپنا سوال لے کے کھڑے مولا امت جانے تو جا قربان جاواں تواڈی محبتاں تو تساں اپنے نبی نال کتنا پیار کردے ہو آؤ تواڈا نبی تواڈے نال کتنا پیار کردا ہے میرا نبی برادران گرامی قدر سجدہ ریز ہو جاواں گے سجدے جا کے اللہ رب العزت دی بارگاہ چرچ کرن گے مولا او وعدہ پورا کر جڑا دنیا دے اندر میرے نال کیتا سے اللہ تعالی دی بارگاہ چرچ کرن گے اللہم لا اس وقت تک لوگوں جنت داخل نہیں آن گے جس وقت تک آخری امت جنت اس واسطے میں کہنا نوری آنکھوں میں مل کے پڑھنا ہے نوری آنکھوں میں تو چہروں میں اجالے مصطفیٰ والا دے انداز بھی اپنا انہیں بابا فرید بول بولتے بابا فرید بابا بلے شاہ آپ بولتے کہ جیڑی جنت دا تو مان کرے نا تیری جنت مول نہ برسوں جیڑی دوزخ دے تو ڈیوے ڈراوے تیری دوزخ مول نہ سرسوں یہ جنت دوزخ انشاءاللہ قائم روی اسی دامن یار دا پھڑسوں اسی دامن یار دا پھڑسوں غلام فریدہ سونے جے کرم کیتا نہ اتھا اڑسوں نہ اتھا اڑسوں تو اے تانا اڑسو کہ تواڈے دل وچ حب خدا اور حب مصطفیٰ ہو اور محبت کرن دا بہترین طریقہ حضور رج کے درود پڑھو جتنا پڑھ سکتے ہو کیونکہ جس تا جتنا ذکر ہوئے نا اس نال اتنی محبت بد ہوئے ساڑھے سلسلے تا تعداد دی کوئی لیمٹ نہیں کوئی 5000 پڑھے لکھ پڑھے 2 پڑھے جتنا پڑھ سکنا ہے پڑھے تو ساڑھے سلسلے درود خضری صلی اللہ علیہ حبیبہ محمد وآلہ وسلم کچھ ایسے دوست ہیں جڑے لکھ بھی پڑھ جاتے ہیں 1.5 لاکھ بھی پڑھ دے اور ایسا درود حضوری ہے اس نے پڑھن نال حضور دی زیارت بھی ہوندی جو نیت ہوئے نا زیارت بھی ہوندی اور اگر نیت ہوئے نا ایک گھر مصیبتیں بھی دور کر دیندہ ہے تکلیفیں بھی دور کر دیندہ ہے دعا ہے کہ مولا کائنات سانو اپنی اور اپنے محبوب دی فرما برداری کرن دی توفیق عطا فرمائے
اور سب تو وڈی اپنے محبوب دے غلاماں نال گستاخی کرن تو پرہیز کرے یار دے غلاماں نال گستاخی کرن تو پرہیز کرے کوئی بھی اگر گروپ بیٹھا ہے وہ کرے نہیں پہنا وہ گروپ چھوڑ کے تساں چلے جاؤ وہ گروپ چھوڑ کے چلے جاؤ بھئی یہ ساڑھے کل برداشت نہیں ہونی تسی لگے رہو یہ نہ ہوئے کہ انہاں دے بیچ میں تواڈا شمار تو ساڑھے سنن والا چ شمار ہو جاؤ یہ نہ ہوئے سنن والا چ شمار ہو جاؤ تو اللہ تعالیٰ فرمایا ان تحبط اعمالکم وانتم لا تشعرون میں اعمال ضائع کرے سا پتہ نہ لگوں دے سا اللہ تعالیٰ قبول کرے وما علیہ الا البلاغ سلام دے دو شعر پڑھو